مٹھا تلنگ۔ حکم اوہدے بن ککھ نہ ہلدا۔ ایتھے رکھ۔ جی مرشد۔ واہ قدرت دا والی جیہا جون نگاہ اوہدی وچ۔ آہا۔ ہر پتر ہر ڈاہلی۔ حکم اوہدے نال لوہا تردا۔ وچ پھٹیاں دے جڑ کے ایہو ای کتے جنت جاون، نیکاں دا لڑ پھڑ کے۔ آپ مکانوں حال اس تھیوں تے کوئی مکان نہ حالی، ہر ویلے ہر چیز محمد رکھدا نت سنبھالی۔ سرکار فرمایا اے، سپاں وچوں اوہ موتی کردا۔ کردا۔ سپاں وچوں اوہ موتی کردا، رکھ کے قطرہ پانی۔ سپاں وچوں اوہ پیدا کر، شکماں وچوں باہر لیاوے۔ پیدا کردا اوہ بیگم بی بی رانی۔ اوہ بادشاہاں تھی بھیک منگاوے، اوہ بادشاہاں تھی بھیک منگاوے، تخت بہاوے کاہی۔ تخت بہاوے کاہی۔ او کجھ پرواہ نی کر اس دے، تے دائم بے پرواہی۔ آئے شاخ ہری توں او پھل نکالے، تے پھلے وچوں دانا اک وی رنگوں سو رنگ بناوے۔ او آپ حکیم سیانا۔ او صمٌ بکمٌ رہن فرشتے۔ ہائے، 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 ہائے۔ تے کس طاقت دا مارے، او در اس دے عاجز ہو کے تے ڈھہندے بزرگ سارے۔ عارف کڑی فرمایا۔ عاشق دا جو دارو دسے، راز ملاپ سجن دے، او وی سیانا آئے سمجھ انجانا، جیہڑا روگ نہ جانے من دے۔ او ہر در توں درکار نہیں ہوندا۔ واہ۔ تے جو اس در تھیں مڑیا۔ مڑیا۔ اوسے دا اس شان ودھایا، جو اس پاسے اڑیا۔ سرکار فرمایا، کناں باجھوں سننے والا۔ حضرت ٹنی جی۔ Good, good. او کناں باجھوں سننے والا تے تکدا ہے بن نیناں، باجھ زبان کلام کریندا، نہ اس پائی بھینا۔ نینا، نانا نہیں، نینا۔